نبیم وحافظم وقائدم وناصرم ودلیل من حتی تسکنہو ارزقا توأن وتمتعہو فیہا طویلا. آمین. دعائے ظہور امام ضرور رکھی کرو. مالک حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. سارے والدین دے گناہ معاف فرما. سارے مرحومین دے گناہ معاف فرما. بانیان دے جتنے مرحومین اس دنیا ٹر گئے درجات بلند فرما. کربلا والے اندر سایہ انہوں نے قبروں تے قائم و دائم فرما. عزادار اور عزاداری دی حفاظت فرما. صحت دی حفاظت فرما. مسافران دے سفر آسان فرما. واجب سمجھ کے بلند وان الامین اکسو سارے پردے علی وارث قائم دا جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات. جیڑا ذاکر تے احسان کر کے پڑھ دے اور نہ پڑھے جیندہ ایمان گھرانہ لائے کے صلوات تے وہ بندہ اچھی صلوات. گرمی ڈھیر ساری ہے بس ہے کمال تو آدھے جڑے فجر تو بیٹھے ہو. درود پڑھو میں نوکری شروع کروں. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی ابتدات صلوات. الحمدللہ الذی نورا قلوبنا بمصائب الحسین. مظلوم دی ذات بلند صلوات. والصلاة والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین. صلوات. صاحب تاج والمعراج والبراق والعلم. اسمہ منور مقدس مرفوع منقوش فی اللوح والقلم. احمد المصطفیٰ. صلوات. زینت المسجد والمنبر فاعت الہد والبدر والہنین. وبیر العلم بالحسن والحسین. سید الاولیاء امام الہدا امیر المومنین. صلوات. وعلى السيدة الجليلة المخدومة جدن وسطی ہے. سادات معافی منگ کے غیر سیدان جدن محمد دی یتیم و یہ مظلومات. اجلائن ہٹیاں کول فوجا. بارہ محرم کوفے دا دربار بی بی زینب دی پہلی پیشی.
ابن زیاد حرامی تخت بے کے اعلام پہ دین دے قاتل رست پین علی دی اللہ دیاں چپ کر کے کھڑیاں دے علی اکبر دا قاتل آئے مردی دا انعام لیش روس کے بھکائش قاتل رستے رہے علی دیاں نوہ دیاں چپ کر کے دے دیاں رہی بادشاہ حسین دا قاتل رسے دھی ڈٹھے بھینی ڈٹھے قاتل مگین کرسی تے بہنا لے بغیرت ڈٹھے ایک ضعیف ہے جڑا رت کھڑا روم عمر ابن سعد لکھا مارنا لے ایک کون ضعیف کہہ دیئے جڑا دربار رت کھڑا روم دے دے نوی پہچانا حسین دی پاک دوارس آدھے حسین دا پتر بچی حکیمیں بغیرت آدھے جلنا ہٹیاں کول فوجا تے کربل دی دھوڑ اڑا کے سار رل مل فوجیاں جشن منائے اکبر دی لاست آکے کیڑا ماتمی ہیں جڑا ہاتھ رکھ دے تے سینے تلاوے بغیرت دے حسین دی نسال مقامن کیتے میں گیا ہم فوج رلا کے میں تو کھا سکے زینب گھن گئی آئی تے بیمار کو کانڈتے بلاؤ حسین دی ماں توڑے ترازی ہوئے سیدات توڑے وین قبول کرے اکبر دی اذان تو بعد موت بازار گرم کیتا ہے باقر العلوم فرمینن اتنے دکھ آئے تے کٹھے آئے آجاں اکبر کو روندیاں بیٹھیاں جو قاسم دی لاش خیمے چاہ گئی تو سے کافی دیر دے بیٹھے ہو تاری تھکاوڑ دا احساس ہے ایک جملہ میں شام دے بازار دا پڑھنے شام او بازار ہے جن سجاد نو 40 سال خون روائے پردے علی امام نو 1250 سال خون روائے کاکا میڈو دیکھو یار تیرے واسطے پڑھدا کھڑا اویر ہونا میڈو دیکھ گرمی ڈھیرے یا بہر لگون میں کہ شام سجاد نو 40 سال خون روائے پردے علی امام 1250 سال تو خون بیٹھا رو جڑے بزرگ سفید ریش تشریف فرماؤ تنہائی اچ رومن دا دل ہوئے بندہ ہوئے ازادار اور دو لمز دراوے اکھ وس پوندی ہے حسین تے کربلا زینب تے شام باقی روندہ ہر بندہ اپنی آقبت وستے بین بھیرات کسے دا کوئی احسان نہیں پھوڑی بھی چاوان علیہ کو سب بانی سرینے اصل بانی قائم ہے امام زمان ہے آمن علیہ ہر عجادار دے چہرے تے وارث دی دید ہوں دی میرے گھر دے جنازے نقصان تے اگر کو بندہ آن کے روے تو ناراضگیاں بھولویں دیاں نگاہ تو ہوں دی نا رشتہ دار آئین محلے دار آئین سجن آئین امیر کیڑا رننے کیڑا چپ رہے فرمایا عباس لتھا ہے سکو قاسم بھول گیا علی اصغر کو تیر لگا سکو غازی دے بازو بھول گئے فرمائے جلے 13 ضرباں چلیاں سانو اصغر ہی بھول گئے
شالا شیعہ نہ ہوئے جندی اگلی 70 تہائے نہ نکلے بی بی دی چادر لٹی فرمائے سانو شبیر دیاں 13 ضرباں بھول گئیں اتو آئیے شام غریباں دی رات لٹنا لین دی کوئی ترتیب نہیں خیمے پہلے جلین یا برکہ پہلے لٹھے آئے چواں پاسوں آگ لگی اچھا بطول ہو کے نا امام تو پوچھ دی رہی ہے خیمے جلین نا سجاد امام ہے وقت دی حجت اچھا امامت دی پہلی غریب ہیں اوکھا دور ہے نا امامت دی پہلی شام شام غریب ہیں پہلا سفر شام دے بازار دا سفر ہے جتنا امیر بن کے سنے چادر لٹی ہے نا علیہ دی اکیا سجاد باہروں فوجے بلو بسم اللہ بھائی جان بھی آگئے سارے شامل ہو سو توجہ تری عزادار آندے راسن امام بچڑا باروں فوجے خیمے جل گئے چادر میری لٹھی گئی جل ونیا یا باہر لگی ونیا اما خودکشی حرام ہے جان بچامنا واجب ہے بھائی منتظر جڑیاں بھیڑی ہوندی ہیں نا انہاں کو سب نہ لو اپنی اولاد نہ لو بھی بھیراواں دی اولاد ڈھیر پیاری ہوندی ہر ذاکر پڑھے بلدے ہوئے خیمے جو سجاد کو آلیہ بیر کٹھے لیکن جلے بھیرا حسین دے خیمے چاہیے نا علماء تو تسلی کر لوائے امام حسین دی دی جڑی چانچے دی نوح بنی تے لٹی گئی جناب کبرا اپنے رخسار خاک کربلا تے رکھے ہوئے خاک کربلا والنے چروا کے بی بی سٹی کبرا خیمے جل گئے سجاد آدھے جان بچاونی ہے حسین دی دیا دیئے کیمیں جان بچاواں میری چادر لٹی گئی ہے فرمایا کبرا میرے نال وڈی پردہ دار نے میں تمہاں دے اہلے پیو نال بلیں دیا میں لٹائی تری پھپی زینب بھی کھڑی ہے ہر پردہ دار کو بی بی جھکی جاتے بہائے پہلی نماز مغرب دی بغیر چادر دے کتنی اٹھتی کڑتے باقر لوم فرمایا ہر آمن علی منزل پہلی منزل نالو اوکھی آئی شام غریبہ تو مشکل گھڑی آئی جدہ نلیک دکان دے نلیک زیور اور پردے دارائیں تقسیم کرنا سادات غیر سادات نلیک دکان دے نلیک زیور پاک کے اس نلو مشکل آئی بین پلانے اٹھا تے سوار ہو منا اس بندے دی ہائے ضرور نکل سی جا زندگی اچھ کدی اٹھتی سواری ہوں دی ڈٹھی ہوئے بزرگ تا جان دیں بغیر کچاوے دے بغیر محمل دے مشکلیں اٹھتی سواری کرنا اگر مستور چڑھنا ہوئے تو محرم رشتہ دھی کو پیو چڑھاوے بھین کو بھرا چڑھاوے یوجن شوہر سوار کرے بغیر سہارے دے چاچا اٹھ بیٹھے ہی ہوئے تا بلند ہوندے سہارا دے کے چڑھامنا پوندے بین پلانے اٹھا تے سجاد نوی زینب چڑھائے چونکہ شریکت الحسین محافظہ امامت بن کے ٹری آئی حسینیت اجاگر کرن دا بران الوادہ علیہ دا ہی دو جی دفعہ مسئلہ پوچھیس جلے سارا کافلہ سوار ہو گئے فیضہ سجاد نو سوار کرن دے بعد
بی بی سوار ہوئن ادام تو ساک بچ روایت موجود ہے خاکستری رنگ دا بھورے رنگ دا ایک اٹھے جائیں ہار اٹھ دی گردن نل گردن رلائی اپنی بولی اچھ حیوان بولی بولین دے جائیں اٹھ دے کن نل موٹ ہندے اٹھ رون دے بی بی آدھی امام بچڑا اے اٹھ کیا دے جو اٹھ رومن لگ پہن سجاد دیاں کھینچ رات ود گئی آکیس پھپھی مبارک ہوئی تے کلان نے دے امتیاں نہیں سنیاتا پر حیوان پہچان گئے ہر اٹھ نو پیادہ ہے آرام نہ لٹھائے میری کانت زینب سوار ہو بھلا ہوئے ہائے کر کے رومنا لے شالا اپنے دے غم میں کدی ہائے تے بہن نہ کرو جتنی گرمی ہے ہوا دے تمام ہے مرضی نال بیٹھے پابند کر کے تے کو کہیں نہیں بہایا 18 جیٹھ ہوئے ڈاہ ہاڑ ہوئے ڈاہویں تا جیٹھ ہاڑ دی گرمی اچ بن پلانے اٹھا تے آلیہ دا سفر کربلا تو شام بابا مرحوم پردائی مہینہ 3 دے اندر 6 دے اتے لگن بن پلان تو 2 میل بن پلانے اٹھتے سفر نہیں کر سکتا 1441 میل شام دا سفر علی دی دھی بن پلانے اٹھتے کیتا سفر 45 میل ہے کربلا تو کوفہ لیکن 17 محرم تک علی دیاں نوحہ دیاں کوفے چرل دیاں رہی ہیں 17 نو قافلہ ٹرائے تو کوئی شہر ایسا نہیں جتے علی دی دھی دا انہیں استقبال پھلا نال نہ کیتا ہوئے کوئی بازار ایسا نہیں انہیں نہ سجوایا ہوئے انہیں تماشا نہ بنایا ہوئے ترائے دی شام دے باہروں تے کھڑن سنے لیکن 9 میل شام تو پہلے انہیں علی دیاں دھیاں کو ٹرایا ہے تو جڑے جوان میرے بھائی بیٹھے ہو بڑھڑے واتی جاندے 9 میل 15 کلومیٹر سفر بندے چاچا 9 میل اندہ اے علی دی دھی تو پیدل ٹرائے نے اتو کوئی زوار ونجے نا امیر کربلا شام بھائی منصر جہاز تے ظاہر ویندن 4-4.5 گھنٹے دی فلائٹ تو لے کے 9 جوانہ دے منہ میں سنے میں تھک پیا تھکاوٹ ظاہر کرنی چاچا جڑے زوار بیٹھے ہو بین پلانے اٹھ تو لتھی نہیں آکھا جو میں تھک پئیاں آکھیس میں تھک پئیاں کوئی امیر ہوئے جڑا ہائے نہ کرے بی بی آکھا میں نہیں ٹور سکتی کہیں دی جرت تلاوے میں تھک پئیاں سجادہ دے اممہ منٹ ہی نہیں لگنا تو ٹور پوسے ایک کمینے آکے کانت 70 لکھی کلم دی 70 نائی چابک آئی سرخ پسینہ کانت ظاہر ہوئے بھیڑی دے دل بھیرامان دے حق بڑے نازک ہوندن سکینہ پھپی دا دامن پکڑ کے دیئے اسے لیٹر سے جلے بیمار مروے سی اگر میرا سجاد شہید ہو گیا تیرے نال بازار اچھ کون ترسی اگر میرا سجاد شہید ہو گیا 9 گھنٹے اندر نروارے شرابی دے دربار تیرے نال کھلو کے کون دے سی اتھو میری شین ٹر پئی 9 میل دا ٹرن بابا جی پیدن کیفیت دا نام ہے لفظ ہوندن پتھر نہیں ہوندے جڑے چھوٹے بچے مجلس اچھ بیٹھے ہو ڈھیر یتیم رشتے سم گئے چونکہ ماما پردے چھ بیٹھی ہیں پردہ جار ماما بھیڑا سید آدیاں ماما دے ہاتھن رجھے ہوئے بچے اللہ آیات اٹھا کو مرین دے ہیں نیزے اٹھ بھج دے ہیں بال جھن پون دے ہیں کوئی ایسا قبرستان نہیں ہے ایران عراق دے رستے تھے جتھے اولاد بطول دفن نہ ہوئے جیڑے یتیم بچ گیا انہوں دے پیریں چھ نالین کھوئے نہیں بال سایہ منگ دیں ماما دین ساڑے پیریں تے پیر رکھ لو مٹی تے بھرا دنا لکھ کے رویا کربلا دمو کر کے اکھیا تیری نب گئی بھین رول گئی حسین تبلیغ سناواں یہ تیرے رلے ہوئی یتیم سنبھالا ترائے دیہاں تو بات اعلان ہوئے پروانہ سجاد دے ہتھا تے تیری ماں پیدل ٹر کے آوے اترائے دیہاں بازار سجدے رہے نکال آندے رہے زیور تقسیم ہوندے رہے
شراب تقسیم ہوندی رہی میں ممبر تے ہاتھ رکھی کھڑا کوئی ایسی چھت نہیں جہاں چھت تے اگ اور پتھر دا انتظام نہ کیتا گیا ہوگا میرا بابا مرحوم پڑھدا واحد شام دا بازار آئے جتے حسین دی دھی پوچھے ویر کیڑا ملک ہے جتے آگ تے پتھران دی بارش ہے آکے سکینہ نوی پہچانا ہی کچھ شام آدن بلا ہوئے اور واحد شام ہے جتے 3 دفعہ سجاد موت دی دعا منگی ہے تے 3 دفعہ کیا سمڑی میں کل نہ جایا ہوئی نہ جاویں اللہ میں شام آماں 3 دن تو بعد علی دی دھی دا پہلا قدم شام دے بازار چاہے بندے محرم سن تھک پہن بھائی منتظر میں پہلا لفظ اٹھین دئی آکھا ہے جو شام جائیں سجاد کو 40 سال خون روائے لیکن جتنا بھی تو تھک گیا ہوں میں زیادہ تو زیادہ 7-8 منٹ ایک وعدہ آئی وستے ویلے دا نوکرانی جس دا نام ہندہ وقت بدل دے رہن دن امیر غریب چھین دے رہن دن غریب امیر ہون دے رہن دن وستے ویلے دی کنیز ہندہ جڑی زوجہ یزید ون بنی تو بی بی کو فرمایا ایک وقت آسی تو ملکہ بن کے تخت باسے تیرے کنہ تے آواز آسی پتھر مارو باغی دیاں بھیڑ احسان لامیں علی دے دھی فرمایا انہوں باغیاں دا تماشا دیکھن تو بازار اچھنا اور بھائی جان جتنے شام بازارن مسلمانہ دے اس سجائے گئے بلکہ کمیاں دیاں دھیاں خط لکھے یزید دو علی احت بدر شدے کیسے کیسے جوان مارن اساں علی تو بدلے نہیں لائے سگیاں آج قسمت نال زینب شام آئیے اساں علی والے بدلے علی دیاں دھیاں تو لمنے سج گئے بازار اعلان ہوئے پتھر مارو باغی دیاں بھینی آ گئیں ہر کہیں اعلان سنے جی میں ہلدہ سنائیں کہیں نہیں سنے آرام پئی کریں دی آئی آرام بھول گیا پیرہ تلو زمین نکل گئی اٹھئے دوڑی محل دے دروازے تے آئیے در کھولن لگیے بی بی دی منت یاد آئیے بڑھیاں دا تماشا ویکھن بازار نہ آوے اپنے آپ نو کھڑیا دیئے نامیں دی بازار متھا زینب ناراض ہوئے بھلا ہوئے وین کر کے رومانا لے رک گئی انتظار شروع کی تس اور میری ماما بینا سیدہ دیاں جڑیاں امیر گھریں تو آئیاں بیٹھیاں جنہاں دے گھر نوکرانیاں کم کریں دیاں مجلس مکے گھر ونجائے تو دی نوکرانی دا جرم نہ ہوئے پکا منہ کر کے جھڑک دیوائے اس گئے گزرے دورچ نوکر نوکرانیاں نمک دا حیا کروین لاجا کھڑی رہی دکل باب ہوئے 4 کنیزہ محلچ داخل ہوئیں جنہاں دے کھلے ہوئے والے کرلا کرو منالے ہلدہ ہاتھ نہ پھیائے نوکرانی جرت نال ہاتھ چھڑائے 2 قدم پچھاٹ گیا دیئے ہاتھ نہ لا تیرا شوہر ظالم میں بہنہ دے نصیب ہو جوانی مانو بھلا ہوئے وین کر کرو منالے آدھیے زبان سنبھال کے گل کر تو نوکرانی اور 56 ریاستان دا بادشاہ ہے جنہوں تو ظالم آکھے جڑا جرم تو کیتا ہے اتبا تیری سزا قتل بن دی بھائی جان زندگی ہر نو پیاری ہوں دیا دیئے بے شک قتل کرا پر میں سچ آکھے ایک لحظہ پہلے میں بازار چپی گزر دیا تے بھی اعلان سنے اسی پتھر مارو باغی دیا بھیڑی
آدھیے میں حیران ہوئی ہاں ایک پردے داراں دا قافلہ ہے جنہاں دے کپڑے کالے آئے ہاتھ رجے ہوئے آئے میں چہرے وے دیا ہے من چہرے نظر نہ ہلان دے میں اللہ لائے قائم وسط ملک دیا شہزادیاں جنہاں نو لحظے چلٹ پائے گئی بھلوے کرلا کروں وڑا لے دیئے سیاہ لباس غم دی علامت کہیں دے بے جرموں وڑ دی دلیل نہیں آدھی ایک من گئی ہیں جو سیاہ لباس غم دی علامت کہیں دے بے جرموں وڑ دی دلیل نہیں پر کتھو دا کلوں میں کڑی ہے کائی قیدی دو آئے آدھی پیو رکھو چرات روندہ او دے پتر دے گالے چرسی آئی زیادہ تو زیادہ 3 یا 4 منٹ دے آخری وین پیارے بھائی دے حوالے ممبر کر چھوڑا ادھیے پیو پتران دا جرم سنگین ہو سی تائیں میرے شوہر نو ظالم آکھے میں نو دلیل دے بھائیا میرے دعا کھڑی منگ دیئے شالہ بھول دی ہوئے شالہ او نو ہوئے منجر جتے آلے ہوں متبادل لفظ ہوئے نام پردے نال گزر جاواں 17 سختن اس تو زیادہ چھپا نم سکدا ادھیے من کتو دا کلوں میں ایک رسی آئی گل چویٹھائی ادھیے وڈیے ٹر دیا چھوٹی جھاڑ پوندیا ادھیے پردادار جھن دے آئے عورتاں پتھر مرے دیا آدھیے پتھرہ دی برشاد آئی کافلے دی سلار آئی جیدہ لال زینب او دا پیرا لے لیتے سمارا آدھیے پڑھ قرآن بھلا ہوئے حسین دی ماتر ماتم قبول کرے بھلا ہوئے یو جائی گرمی اچ بندے اپنے جنازے اتے نہیں روندے لیکن ہر بندے عبادت کر لئی حسین تے زینب دا نام آئے ادھیے یقین ہو گئے میں لٹی گئی دیر نہ کر سپاہیاں نو آکھ یزید نو ان کیا کھن تیری گھر والی قیدیاں نو ملنا چاہ دی منجر جدے علیہ او سپاہیاں دی گل سنی چاچا بدمز شرابی سر جا کیا دے آخر ملکہ شام اگر قیدیاں ملنا چاندیے علیحدہ مکان خالی کراؤ محل تلائے کے مکان تائیں کناتا لواؤ کلینہ بچھاؤ فردوسی پاکستان بابا نظر جھڑیر خون دی سیاہی نال لکھ گئے بہنی دکیت لگیاں کناتا حریر دیا مٹی تبائے کرویلا بھیڑا بھلوے 7 پوڑیاں جھکا مکان جتھے پوڑیاں مقدیاں پیو پوتر بائے گئے ایک دیوار داسرہ لے کے علی دیاں نو آدھیاں سنن جاجی سیدو مغزیگم سے کونے 18 بھیراوان دی رول موئی بھین ایک کنیزے جائے شاہی کرسی چاہیے ہوئے سجاد عالیہ دے درمیان کنیز کرسی رکھی کرسی در رکھی منا بی بی نو پتہ لگ گیا یا جائے جتے میں نو نوکرانی ملنا منا جیڑا بلدہ دے میں فجر دایا میری اکھوزو نہیں کیتا ہلدہ دیا نوکرانی نوے کپڑے پائے ہلدہ شاہانہ لباس پایا ہے او جوانو ماتمیوں نوکرانی دے گرد کنیزاں ودی چادر جیندے سونے دیا تارا نوکرانی حریر والی چادر لئیے زینب 36 شارعی چو چادر او مل چرا لے او کنیزاں دے دیرج بھینا دے نصیب وہ جوانی امانو بلو کرلا کرو وڑا لے کنیزاں دے دیرے چے ہلدہ دا پہلا قدم باہر آیا ہے پتے ہوئے ہتھا نال ویلا بٹھئے ایک ایک پردہ دار دے سامنے ہاتھ جوڑے بی بی آدھیے مائیاں مون دیواران دو کر لو کوئی نہ بولے جو میں مدینے علی زینب ہر بی بی آدھیے بی بی بزا
دربار آئے دربار آیا علی بی بھی پردے دا نہیں آکھا علیحدہ مکان اتھے پردے دی کیڑی لوڑے بی بی آدھیے بازارے چ مینوں جانا نالا کوئی نہ او دے کھلدا ملن پیان دیئے جدہ میں وسدی آئے میرے گھر جھاڑو حوصلے نال بھیڑ دے نصیب ہو جیڑا بندہ ہاتھ رکھ دے ہاتھ ماتم دا سر تے ضرور لے آوے ازادارو ماتمیو بھائی منتظر پہلی دفعہ روایات میں سمندوانے لیاقت جلسے پڑی آئی میرے حصے دی مجلس موقعی آئی بھائی آمیر سیڑھی اللہ لگی سجاد نو رات روندہ ڈٹھاس نال دیا کنیزنا دیئے میں قیدی نال بلے نال دیا کنیزہ دیا تو ملکائے ہو قیدیے نال مجرم میں تیرا غیر محرم پٹھے ہاتھ تماچا ماراس آدھیے بکواس بند کرو جیڑا مجرم ہوندہ ہے ہو پانی ہوندہ ہے اے غیرت دا مریض بھلا ہوئے حوصلے نال مانگ لوائے اوکھی دعا مانگ لوائے یہ جائی گرمی اچھ میں پہلے آکھے آیا بندے اپنے جنازے تے نہیں روندے میں نوکراں بھائی جان سیڑھیاں لاندی جاتے آدھین بلے سنجتنی شریعت اجازت دیں دیئے اور میری اممہ بھیڑا دو قدم دور رکھیا دیئے قیدی میرا سلام سیدہ دہلدہ میرا سلام بھائی جان سجاد لہجے چپڑا نہ سنیس آدھیے قیدی مانگ میں دیوا سیدہ دہ میں منگنا لا نہیں میں دیوانا لا جل راز لوے وقت سلام ہاتھ سر دلایا میں دو چار دفعہ نہیں 9 دفعہ ہاتھ مٹھے تے آئے سلام وقت دے آئے حوصلے نال سارے کرلاؤ سارے شامل ہو نتیجہ دے کہ منبر پیارے بھائی کھنے میں لگا سیدہ تو 4 دفعہ نہیں 9 دفعہ ہاتھ مٹھے تے آئے سلام وعد گئے رات وعد گئی آدھیے کیو جیا کہہ دیئے جیڑا سلام واسطے سکھ دائے سیدہ دے سلام دی لوڑ نہیں او تیرے ہاتھ مندری ہے جیڑی میرے پیو مظلوم دیئے آدھیے لہا دیوا سیدہ دے مندری دی لوڑ نہیں اے دلال سارے کرلاؤ نے یار سارے ماتمیت میں نوکر مالک صحت علی زندگی دے وے آج جھولی پھیلا کے مانگ لوائے میں نتیجہ دے میں لگا بھائی جان سجاد نالو گزر آئی اس تو تے مصائب نہیں ہوندے ہندہ کرسی تے بیٹھی زینب مٹی بھلا ہوئے بھیڑ دے نصیبوں میں کدی نہیں پڑے تیری نگری یہ جملے تو برداشت نہیں کرنے نوکرانی آزادارو کرسی تے سین مٹھی تے آدھیے کہہ دین میرا سلام بی بی آدھیے ہندہ میرا سلام او جوانو لہجت نام سنیس بھول پیس کوئی ویلا یاد آیس آدھیے کہہ دین تیرا لہجہ عربی میں نو بھول پہ گئے میرا ہاں لہندا وینگا کہہ دین تعارف کرا بھائی ظہیر تعارف کا نام آیا ہے آدھیے لہجہ عربی وطن کیڑا ہے سین آدھیے مدینہ آدھیے محلہ بی بی آدھیے بنو حاسم بھائی منتظر آدھیے علی کو جاننی بی بی آدھیے میں ہتھا نال پٹیاں بلدی رہی آدھیے حسن نو جاننی بی بی آدھیے جگر دے ٹکڑے میں ہتھا تے چلے دی رہی آدھیے حسین نو جاننی سین آدھیے 70 قدم تے کشتہ دیکھ دی رہی آدھیے کہہ دین اگلی گل دا آہستہ جواب دے میں دسا
کو جاننی بی بی آدھی پہچان زینب سارے سرتے ماتم دا پرسا ہر بندہ سرتے ماتم دا پرسا کنیل نو آدھیے جلدی کر قرآن لایا اور اس علاقے والے کنیل قرآن چاہیا ہے آدھیے او قرآن جڑا مدینے زینب کو پڑھتی رہی 17 قدم دور آئی قرآن رحل چھوڑی آلیہ دے سر دا چکر لایا ہے انما یرید اللہ علیہ الہبا آدھی من گئیا تو زینب او پھرا کن گئی جندے چولے تیری ماسی تیل بی بی آدھی لروا میں دے موک گئے سارتے ماتم کرے ہر بندہ سارتے ماتم کرے ہن دوڑیے اٹھے آئیے جتے سکینہ کھڑی آئی آدھی یہ چھوٹی کہہ دن ماں پیو دے نصیب ہوئے آدھی یہ چھوٹی کہہ دن منہ تو ہاتھ چاہ بچی ہاتھ چاہل نیلے کالے داغ آئل آدھی یہ رخسار کالے کیوں ہل بی بی آدھی نروا علی اکبر دی او جاگیر دے وچا میں کچھ میرے تما چے مارے میں پیو دیلا جے تھک نہ گئے ہو وہ آج 19 محرم چھے راتی دے مہمان دا وین کی تھی جوا او جوانو ماتمیو اور اٹھے آئیے جتے سجاد کھڑا آدھی یہ جوان تو نہیں رو دے جی میں تو ودا رونا ہے سیدہ دا نروا